سونے منگیا تے ابن خطاب آیا او سونے منگیا تے ابن خطاب آیا آیا عمر تے تین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب آیا سونے منگیا تے ابن خطاب آیا آیا عمر تے تین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب عمر آیا کیویں نعرہ لگا تکبیر دا عمر آیا کیویں نعرہ لگا تکبیر دا عمر آیا کیویں نعرہ لگا تکبیر دا ہویا ستیا ناس کا فراں دی تدبیر دا ہویا ستیا ناس کا فراں دی تدبیر دا سونے رب بلوں کے جہاں انتخاب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب آیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اعلان پہ کرے دن توجہ کرے سو کعبے وچ اج سائیں نماز ون پڑھے سی کعبے وچ اج سائیں نماز ون پڑھے سی کعبے وچ اج سائیں نماز ون پڑھی سی عمر دے روب تو زمانہ پیا ڈر سی کعبے وچ اج سائیں نماز ون پڑھی سی عمر دے روب تو زمانہ پیا ڈر سی عمر دے روب تو زمانہ پیا ڈر سی میں دیکھ سائے جیڑا فاروق اعظم پہاڑ دنا جبل عمر باب عبدالعزیز کو نکل سو باب فاد کو نکل سو ای پہاڑ دنا ای پہاڑ دے تلے فاروق اعظم اعلان پہ کریں میں دیکھ سائے جیڑا وی نواب آیا میں دیکھ سائے جیڑا وی نواب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا کون عمر یہ سام ونجے بانے ویندے چیتے پردار ہیں یہ سام ونجے بانے ویندے یہ سام ونجے بانے ویندے چیتے پردار ہیں آپ مہاری نوکر اٹھتے سوار ہیں آپ مہاری نوکر اٹھتے سوار ہیں ایو جرات و بہادری دباب آیا طیبوں دی مدحت کر صبح شام تو طیبوں دی مدحت کر صبح شام تو طیبوں دی مدحت کر صبح شام تو گلی گلی چرچا کر عمر دا آہم تو اے گلی گلی چرچا کر عمر دا آہم تو جے کو منگ دا رسالہ تے معاب آیا جے کو منگ دا رسالہ تے معاب آیا آیا عمر تے دین تے شباب آیا سونے منگیا تے ابن خطاب آیا سونے منگیا تے ابن خطاب آیا